پتر بیمار نو کنڈ تے چایا بی بی آدھی بابا اکبر دے ارمانے لے بی بی آدھی غازی دے ارمانے لے بی بی آدھی آن دے محمد دے بی بی آدھی بہت ارمانے سیدہ دا کیڑا رو رو کے آدھی پئی عباس دا قاتل او میرے خیمے وچو بوندیر کھلو تارے ظالمہ دا یونکنگی ایزامے تیڈی چادر داو میں تو تنزن پچھے دا سیدہ راضی ہوئے جی سید میں نہ کرا رو رو کیا بھی